بسم اللہ الرحمن الرحیم۔ جزاک اللہ۔ اب آپ کے سامنے دعوت خطاب دوں گا پیر طریقت رہبر شریعت صاحبزادہ سید پیر حسن مجتبیٰ شاہ صاحب۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو، ہمیں اپنا وہ کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نحمده ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وقالوا يتقون لهم البشرى فی الحیاة الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ جس نے دی آیت نازل کیتی ہے نا، اللہ دے فرشتے درود پڑھتے پائے، تسی دوئی باری نہیں پڑھے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ٹھیک ہے، با آواز بلند الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ تسی تقریباً 2 تو 3 ہزار بندہ ہو تو میری تھوڑے نال ٹھیک آواز ہے اچھی۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین، الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین۔ جو آیت کریمہ تھوڑے سامنے پیش کیتی ہے، اللہ تبارک و تعالیٰ اپنی اس آیت کریمہ دے وچ ارشاد فرماندے ہیں کہ جڑے میرے دوست ہیں، کہ جو میرے دوست ہیں انہوں نے کوئی خوف نہیں، کی ہے کوئی خوف نہیں سوائے اور انہوں نے مقام کیوں ملے؟ الذین آمنوا، وہ ایمان لے آئے، الذین آمنوا، وہ کی کیتا ہونا ایمان لے کے آئے، وقالوا یتقون، اور تقوی کیتا۔ جس ویلے 2 گلاں کیتیاں پوریاں، اللہ قرآن نے ارشاد فرمایا لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا، میں ہنانوں جی دے ہاں جی اس دنیا دے اتے ایک بشارت سنائی۔
وفی الآخرہ اور آخرت دے دن واسطے لا تبدیل لکلمات اللہ اللہ اپنی گل تو کدی پھریا نہیں اللہ اپنی گل تو کدی پھریا نہیں ذالک هو الفوز العظیم اور بے شک اللہ بڑا قدردان ہے کیے وڈا قدردان ہے دنیا دی قدردانی مختصر ہے مگر جس دی قدر اللہ کرے جس دا قدردان اللہ ہو جائے اللہ ارشاد فرما رہا ہے لا تبدیل لکلمات اللہ میں کدی اپنی گل تو پھریا نہیں سب سے پہلے میں اپنی آیا کریمہ کے مفہوم کی طرف آؤں گا الذین آمنوا ایمان کے ایمان کیا چیز ہے ایمان کیا چیز ہے اللہ دے اوپر ایمان کدے اوپر اللہ دے اوپر ایمان اللہ دے ملائکہ دے اوپر ایمان اللہ دے رسولہ دے اوپر ایمان اللہ دے رسولہ دے اوپر بھیجیاں گئیاں کتابہ دے اوپر ایمان آخرت دے دیتے ایمان کس دے آخرت دے دن کے اوپر ایمان مرنے کے بعد حاصل ہونے والی زندگی کے اوپر ایمان اللہ کے تمام ناموں اور اللہ کے احکام کو ماننا اللہ نو نامہ نال بھی اللہ نو حکمہ نال بھی مننا کنا کنا طریقیاں دے نال نامہ دے نال اور اللہ دے فرض کیتا کہ حکام حکم دی جمع ہے جو اللہ نے ساڑھے اوپر حکم صادر فرمائے انہوں نے تسلیم کرنا جیسے لئے ساریاں گلنا پوریاں کر لے سو نا کی کر لے سو اجے تھوڑے دل دے وچ ہے زبان تے نہیں لیانیاں تاوی تسی مسلمان کوئی نہیں اے ساریاں چیزاں ہونیاں اور او دے باوجود خاموشی زبان دا اقرار نہیں اس لمحے تک تسی مسلمان نعرہ تکبیر نعرہ رسالت عالیہ غوثیہ قادریہ فیصل آباد صاحبزادہ پیر سید ارشاد علی شاہ گیلانی القادری البغدادی مدد اللہ علیہ سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی تشریف رکھے آپ میرے مجلس میں آ چکے ہیں خدا را اب بھی جو بھائی رحمت سے میری التماس ہے کہ محفل میں تشریف لائیں انہاں گلانوں پوریاں کر لو گئے اس تو بعد زبان تو اقرار نہیں کر دے تامی تسی ایمان دی حالت دے داخل نہیں ہوئے اگر تسی اقرار باللسان و تصدیق بالقلب اپنے دل دی گل دی تصدیق زبان دے اقرار نہ کر دیو پھر تسی مسلمان ہو پھر کیو کی ہو جاؤ گے مسلمان پھر اللہ نے جو احکامات صادر فرمائے نے ساڑھے اوپر فرض کیتے نے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعہ دی روح نال اسی انہوں نے پورا کرانگے وقانو یتقون دے زمرے دے وچ پورے آوانگے کیا کرانگے وقانو یتقون دے زمرے دے وچ پورے آوانگے جس ملے قانو یتقون دے زمرے دے وچ پورے آوانگے پھر اللہ نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون مشرباً
तमाम मुरीदीन हजरत पीर सैयद अकबर अली शाह अल गीलानी अल क़ादरी अल बगदादी रहमतुल्लाह ताला अलैह व मुतवस्सिलीन व मुतअल्लिकीन जो तशरीफ लाए हैं, वो मशरब अपने साकी के फैज़ को ताज़ा करने के लिए आए हैं। अगर हम इस नीयत से बैठेंगे तो हमारे साकी की निगाह हम पर पड़ेगी। क्या होगा? हम पर पड़ेगी। और जब ये ईमान आप रख लेंगे, क्या ईमान रखेंगे? नबाशुत खालियस तो हेज बज़्मो हेज मैं खाना, नबाशुत खालियस तो हेज बज़्मो हेज मैं खाना, ज़े तुस्ताबाद ये आलम जहां बे तुस्त वीराना, ज़े तुस्ताबाद ये आलम जहां बे तुस्त वीराना, तू ही साक़ी तू ही शारिक तू ही बादाओ पैबाना, तू ही रिंदे खराबाती तू ही मखदूम मैं खाना। सदक़ल्लाहु मौलाना अज़ीम व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह मन की तौफीक अता फरमाए। समा शुरू की जाए। هلا